کیا عظمت ہے، کیا شان ہے اس عمل دی۔ اللہ دی قسمیں گھر دے گھر بے نمازی، شہر دے شہر بے نمازی، یقین جانو بستیاں دیاں بستیاں بے نمازی۔ گھر دے اندر باپ نماز پڑھ دے تے بیٹے نماز نہیں پڑھ دے، بیٹے نماز پڑھ دے تے باپ نماز نہیں پڑھ دا، باپ بھی بے نمازی، ماں بھی بے نمازی، بہو بھی بے نمازی، نوما بھی بے نمازی۔ اور یاد رکھے آجے جس گھر دے اندر سارا ٹپر بے نمازیاں دا ہوئے گا، اس گھر دے اندر شیطان دا بسیرا ہوئے گا، رب دی رحمت وسن والی آندھے نے گھر چ سکون نہیں، آندھے نے گھر چ بے برکتی بڑی ہو گئی ہے جی، گھر دے اندر جادو ٹونے دا اثر بڑا ہو گیا جی، شیطان نے ڈیرا جما لیا کہ شیطان نو گھر چ واریا کنے۔ تو بلا تاخیر میں دعوت خطاب دیا گا استاد محترم حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب میر محمدی حفظہ اللہ تعالی اپنا عالمانہ فاضلانہ خطاب فرمان گے۔ محترم جناب حضرت مولانا قاری محمد اسماعیل صاحب۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، والذین هم على صلواتهم يحافظون اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ وقال النبی صلی اللہ علیہ وسلم اخبرنی بعمل يدخلنی الجنہ ويباعدنی من النار۔ قال لقد سألت عن أمر عظيم وإنه ليسير على من يسره الله تعالى، أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله مولانا العظيم۔ بندہ کہتا ہے یا اللہ میرے حال ول دیکھ، بندہ کہتا ہے یا اللہ میرے حال ول دیکھ، حکم ہوتا ہے بندے تو اپنے نامہ اعمال ول دیکھ۔ ہر قسم دی حمد و ثنا، بڑائی، کبریائی، تنہائی، اکتائی، بادشاہی، شہنشاہی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، اس تو بعد بے شمار لا تعداد بے حساب انگنت درود و سلام امام الانبیاء، امام الاولین والآخرین، امام کائنات، ساڑھے سارے دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ دوستو، بزرگو، بھائیو، اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس خالق اور مالک دی خاص توفیق دے نال اسی سارے اللہ اور اس دے رسول دیاں باتاں نو سنن واسطے اللہ دے گھر دے اندر جمع ہے۔ دعا کرو اللہ ساڈا سارے دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور اج دا اے پروگرام کانفرنس اے محفل سجان والے حاجی محمد علی صاحب اور انہاں دے صاحبزادگان، اللہ سب دیاں محنتاں کاوشاں قبول فرمائے۔ اللہ حاجی صاحب نو صحت والی، سلامتی والی لمبی زندگی عطا فرمائے۔ میرے ذمے انہوں نے جڑا عنوان لگایا ہے، میں انشاءاللہ پوری کوشش کرانگا کہ اس عنوان نو آپ احباب دے سامنے قرآن اور حدیث دی روشنی دے اندر پیش کر سکاں۔ دعا کرو اللہ پاک سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جس عمل دی اس وقت دنیا دے اندر بہت زیادہ ضرورت ہے، اور جس عمل دی طرف
توجہ دلان دا حاجی صاحب نے مینوں کیا ہے او عمل بڑی اہمیت دا حامل ہے، بڑی فضیلت والا عمل ہے، حتیٰ کہ جتنے بھی اعمال نے انہاں سارے عملاں دے اندروں سب تو زیادہ جس دی تاکید، جس دا حکم خود رب العالمین نے دیتا ہے، وہ عمل نماز والا عمل ہے۔ اور اے عمل ایسا ہے کہ جس تو کرن دے نال اللہ پاک بندے اتے آپ دی جنت نو واجب فرما دیندے نے۔ یہ عمل ایسا ہے کہ جیڑا بندہ یہ عمل کرد ہے وہ بندہ جنت دے قریب ہو جاندہ ہے، جہنم تو دور کر دیتا جاندہ ہے۔ یہ عمل ایسا عمل ہے جیڑا بندہ اس عمل نو اپناندہ ہے اس بندے واسطے جنت دے 8 گیٹ ہی کھول دیتے جاندے نے۔ یہ عمل ایسا عمل ہے کہ جیڑا بندہ یہ عمل کرد ہے اس بندے دی زندگی دے صغیرہ سارے گناہ معاف کر دیتے جاندے نے۔ یہ عمل وہ عمل ہے کہ جیڑا بندہ یہ عمل کرد ہے اس بندے واسطے جنت دا رستہ آسان کر دیتا جاندہ ہے۔ یہ عمل ایسا عمل ہے جیڑا بندہ یہ عمل کرد ہے رب العالمین ایسے بندے دا دین اور اسلام مکمل فرما دیندے نے۔ میرے دوستو، بزرگوں، بھائیو، اگر قرآن پڑھیا جائے، قرآن دا مطالعہ کیتا جائے تو قرآن پاک دے اندر ڈائریکٹ اور انڈائریکٹ اللہ رب العالمین نے ایک جگہ تے نہیں، 2 جگہ تے نہیں، 3 جگہ تے نہیں، کم و پیش 750 مرتبہ اللہ پاک نے اپنے بندیاں نو نماز پڑھن دا حکم دیتا ہے۔ کنی دفعہ؟ 750 مرتبہ۔ اگر میں تو آڑے سامنے نا ایک بات کرا تسی سارے میرے نال اتفاق کرو گے، وہ بات یہ کہ ساڑے سارے دا ایک دشمن ہے جیڑا سانو جنت جاندہ ویکھنا گوارا نہیں کردہ، جیڑا سانو جنت دے رستے تو ہٹانا چاہندہ ہے تے جہنم دے رستے تے چلانا چاہندہ ہے۔ انہوں کی کیا جاندہ ہے؟ بولو یار، انہوں کی آکھیا جاندہ ہے؟ انہوں شیطان آکھیا جاندہ ہے۔ اس شیطان نو میں اگر لعین کہاں تسی کہو گے بالکل صحیح کہہ رہے ہیں، اگر میں اس شیطان نو مردود کہاں تسی کہو گے بالکل صحیح کیا ہی، اگر میں انہوں ذلیل کہاں تسی کہو گے بالکل صحیح کیا ہی، اگر میں شیطان نو خبیث کہاں تسی کہو گے بالکل تو صحیح کیا ہے، اگر میں انہوں بے شرم کہاں تسی کہو گے بالکل تو صحیح کیا ہے۔ میرے دوستو، بزرگوں، بھائیو، جان دیو اے مردود بنن تو پہلے، لعین بنن تو پہلے اے بڑا نیک ہوندا سی، اے بڑا نیک سی، حتیٰ کہ اینا زیادہ نیک سی کہ اللہ پاک نے انہوں اعزازی طور تے فرشتیاں شامل کیتا ہویا سی، اعزازی طور تے۔ تو پھر ایک وقت آیا کہ اس شیطان نے رب دا ایک حکم ٹھکرایا۔ کنے حکم؟ تسی تھوڑے جے بولو گے تو کم بات بنے گی، گل اگے چلے۔ انہیں ایک حکم رب دا ٹھکرایا تو کی بن گیا؟ شیطان۔ کی بن گیا؟ ملعون۔ کی بن گیا؟ مردود۔ کی بن گیا؟ خبیث۔ کی بن گیا؟ بدترین۔ اچھا، شیطان رب دا ایک حکم ٹھکرائے تے او بن جائے لعین، او بن جائے مردود، او بن جائے بے ایمان، او بن جائے خبیث۔ تے اے مسلمان، اے انسان، تو رب دے 750 حکم ٹھکرا دے میں تے تو پھر بھی مسلمان، تو پھر بھی مسلمان۔ انہیں تا ایک دفعہ رب دے حکم نو منن تو انکار کیتا، وہ مردود بن گیا۔ اللہ نے ساریاں نعمتاں دے کولوں کھو لیاں تے اللہ نے ملعون بنا کے بھیج دیتا۔ تے جیڑا بندہ اللہ دے 750 حکم نہ مننے وہ بندہ مسلمان ہی ہے نا؟ نہیں تسی بول رہا گل ہوں تو اٹھے تے ہی ہوں کتے بول، وہ بندہ مسلمان ہی ہے نا؟ 750 حکم نہیں ماندا تو بندہ پھر بھی مسلمان۔ عجیب گل ہے۔
میرے دوستوں بزرگوں بھائیوں توجہ دے نال میری بات سماعت کرے آجے دھیان رکھو غور کرے آجے میں انج کہواں جیڑا بندہ اس دور دے اندر نماز نہیں پڑھدا اس دور دے اندر اللہ دے حضور سجدہ نہیں کردا شیطان ایک سجدہ نہ کرے ملعون بنے شیطان ایک سجدہ نہ کرے مردود ہو جائے شیطان ایک سجدہ نہ کرے خبیث ہے شیطان ایک سجدہ نہ کرے مردود ہے اج دا مسلمان جیڑا ہے رب دے حضور جھکدا نہیں سجدہ نہیں کردا رب دے گھر نوں آباد نہیں کردا میں انہوں بھی ذلیل آکھاں گا انہوں بھی میں خبیث آکھاں گا انہوں بھی میں لعین آکھاں گا انہوں بھی میں بے شرم آکھاں گا انہوں بھی میں کائنات دا بدترین انسان آکھاں گا شیطان ملعون ہے تو نماز نہ پڑھے تو کتوں نہ مسلمان بن گیا تو رب نو سجدہ نہ کرے تو کیویں جنت دا حقدار بن گیا تو رب دے گھر نوں آباد نہ کرے تے پھر بھی تو آکھے میں مسلمان میں جنتی نہ میرے ویرو انج نہیں بات بنے گی لہذا میرے بھائیو اگر اسی میں پوچھنا تانے اب تواڈے وچوں کیڑا بندہ جنت دے قریب ہونا چاہندا ہے کوئی بھی نہیں بولے اللہ دا کوئی پروگرام نہیں ہے اور تواڈے وچوں کیڑا جنت دے قریب ہونا چاہندا ہے سارے ہی تواڈے وچوں کیڑا ہے جڑا جہنم تو دور ہونا چاہندا ہے سارے ہی تواڈے وچوں کیڑا ہے جڑا چاہندا ہے کہ میں کل قیامت والے دن جدوں جنت دے دروازیاں تے پہنچا تے رب میرے پروٹوکول واسطے رب میرے استقبال واسطے جنت دے 8 گیٹاں نوں کھول دے وے 8 دروازیاں نوں کھول دے وے او پتہ دے نا جنت دے جڑے دروازے نے ایک دروازہ ایڈا وڈا ہے بندہ 40 سال سفر کردا رہے جنہ پینڈا طے کرے گا اس قدر زیادہ اللہ نے جنت دے ایک دروازے نو بنا چھڑے ہے تو او بندے دی عظمت اور شان دے کیا کہنے جنت دے دروازے تے پہنچے گا رب ایک نہیں رب جنت دے سارے دروازے ہی کھول چھڑے گا سارے چاہندے ہو نا جنت دے گیٹ کھلن تواڈے وچوں اے کون ہے جیڑا چاہندا ہے کہ اون دے اوتے رب جنت واجب ہی کر دے یہ سارا کچھ کرن واسطے نا کرنا بھی کی کہہ اے عمل کرنا پہ گیا عمل میں آپ دے کولو نہیں کہہ رہا اچھا تسی یہ بھی جانتے ہو کہ تواڈے گناہ معاف ہو جان بوڑا لیٹی لے بڑے بول دے نہیں ہیں تسی یہ ڈر دے کیوں پہ جے چاہتے ہو تو پھر بولو بھی تسی جانتے ہو نا تواڈے سارے دے گناہ معاف ہو جان تے پھر یہ سارا کچھ کیویں ہوئے گا لو میں نبی پاک دے فرمان تواڈے سامنے پڑھنا تے اپنی بات کو اختتام دی طرف لے کے جانا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ نو بیان کر دے میں آقا علیہ السلام کو لو سوال کیتا اخبرنی بعمل یدخلنی الجنہ ویباعدنی من النار اللہ دے نبی میں نو ایک ایسا عمل دس دے ہو میں نو ایسے عمل دی خبر دے دے ہو جیڑا عمل میں نو جنت دے قریب کر دے میں نو جہنم تو دور کر دے نبی علیہ السلام نے فرمایا لقد سألت عن امر عظیم معاذ بڑا وڈا سوال کر دیتا ہی بڑا عظیم سوال کر دیتا ہی وَإِنَّهُ لَيَسِيرٌ عَلَى مَنْ يَسَّرَهُ اللَّهُ تَعَالَى لیکن میرا رب جندے تے آسانیاں کر دے وے ان دے واسطے کوئی مشکل نہیں اور میرے دوستو پتا دینا اللہ دی توفیق دے نالی بندہ نیک عمل کر دے اللہ دی توفیق دے نالی بندہ گناہاں تو بچ دے اللہ دی توفیق دے نالی بندہ نرم تے گرم بسرا چھڑ دے اللہ پاک دی توفیق دے نالی بندہ رب دے گھر تعمیر کر دے اللہ دی توفیق دے نالی بندہ رب دے گھرانوں آباد کر دے اللہ پاک دی توفیق دے نالی بندہ صدقہ خیرات کر دے اللہ پاک دی توفیق دے نالی بندہ رب دے قریب ہوندا ہے نبی علیہ السلام نے فرمایا ہاں اگر اللہ آسانیاں کر دے وے اللہ پاک تینوں ہمت تے طاقت دے دے وے پھر تیرے واسطے کوئی مشکل نہیں اس بعد نبی علیہ السلام نے عمل بیان فرمایا جس عمل دے نال بندہ جنت دے قریب ہوندا ہے جس عمل دے نال بندے نو رب دا قرب ملدا ہے جس عمل دے نال بندے نو دل دا سکون ملدا ہے جس عمل دے نال بندے دے دل نو قرار ملدا ہے جس عمل دے نال بندے دا دل جیڑا ہے
وہ سکون دے اندر اطمینان دے اندر آ جاندا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اے معاذ اگر جنت دے قریب ہونا چاہنا ہے جہنم تو دور ہونا چاہنا ہے تے اے عمل کر۔ عمل کرا میرے آقا نے بیان فرمایا، آقا فرماتے نے تعبد اللہ لا تشرکو بہ شیئا وتقیم الصلاۃ، عبادت کرنی ہے تے کندی بولیا جیا کندی عبادت کرنی ہے؟ اللہ دی عبادت کرنی ہے۔ اللہ پاک دی عبادت دے اندر ایرہ وغیرہ نو شریک نہیں کرنا، عبادت کرنی ہے تے رب دی عبادت کرنی ہے۔ دوسرے نمبر تے فرمایا نماز نو قائم کر۔ نماز نو قائم کرن والا اتنا عظیم عمل ہے، جیڑا بندہ نماز دا پابند ہو جاندا ہے، اپنے آپ نو نماز دا پابند بنا لیندا ہے، وہ جنت دے قریب ہو جاندا ہے، رب دے قریب ہو جاندا ہے، وہ بندہ جہنم تو دور نکل جاندا ہے۔ حدیث تو پتہ چلیا جڑا رب دی عبادت کردا ہے، جڑا رب دے حضور سجدہ کردا ہے، وہ جنت دے قریب ہوندا ہے، جہنم تو دور ہوندا ہے۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں تواڈے سامنے نبی پاک دے ایک اور فرمان پیش کرنا چاہنا، جڑا بندہ اے عمل کرے گا ایسے بندے واسطے اللہ پاک جنت دے 8 دروازے ہی کھول دیں گے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یومن، نبی پاک نے ایک دن سانو خطبہ ارشاد فرمایا والذی نفسی بیدہ ثلاث مرات، اللہ دے نبی نے 3 مرتبہ اللہ دیاں قسمہ اٹھائیاں، مینوں اس ذات دی قسم جس سے حد دے اندر میں محمد صلی اللہ علیہ وسلم دی جانے 3 مرتبہ نبی پاک نے قسمہ اٹھائیاں۔ اس بعد میرے آقا فرماندے نے ثم اکبا فاکبا، میرے آقا قسمہ اٹھا رہے سن، میرے آقا دا چہرہ بلند سی، میرے آقا نے چہرہ اپنا اتا کیتا ہویا سی۔ اس بعد میرے آقا نے چہرہ تھلے کر لیا، آپ دے چہرے نو چکا لیا۔ جدو نبی پاک نے آپ دا چہرہ چکایا، جننے بھی کول صحابہ سن ساریاں نے چہرے چکا لے، میرے آقا رون لگ پے، میرے آقا دیاں آنکھاں جو آنسو جاری ہو گئے، میرے آقا روئی جا رہے نے۔ صحابہ کہندے نے لا ندری ماذا حلفا، اسی کوئی نہیں سا جان دے اللہ دے نبی نے اج کیوں قسمہ اٹھائیاں نے۔ اچانک ثم رفع راسہ، میرے آقا اپنا سر اٹھام دینے تے میرے آقا دا چہرہ کھلکھلا اٹھیا، میرے آقا خوشی دے اندر کھلکھلا رہے نے، ہس رہے نے، مسکرا رہے نے۔ صحابہ نے ویکھیا نبی پاک مسکرا رہے، صحابہ نے ویکھیا نبی پاک خوشی دے اندر جھوم رہے نے۔ صحابہ کہندے نے آپ دا چہرہ خوشی نال ویکھنا، آپ دا مسکرانا اور ساڈا ویکھنا اے سانو سرخ اونٹاں نالوں بھی زیادہ پیارا لگدا سی۔ سرخ اونٹا نالو بھی زیادہ اے عمل سانو پیارا لگیا۔ اس بعد میرے آقا علیہ السلام نے جڑیاں گلاں ارشاد فرمائیاں میں او دسنا چاہنا۔ میرے آقا فرماندے نے یصلی الصلوات الخمس، او میرے صحابہ سن لو، جڑا بندہ 5 وقت دی نماز پڑھے گا، ویصوم رمضان، رمضان دے روزے رکھے گا، ویخرج الزکات، زکات ادا کرے گا، ویجتنب الکبائر السبع، آقا فرماندے نے جڑا بندہ 7 کبیرہ گناہاں تو بچے گا، آقا فرماندے نے الا فتحت لہو ابواب الجنہ، ایسے بندے واسطے اللہ جنت دے 8 دروازے ہی کھول چھڈن گے۔ ایسے بندے واسطے جنت دے 8 ہی گیٹ کھول جان گے۔ اگر چاہنا ہے پروٹوکول مینوں مل جائے، اگر چاہنا ہے شان مینوں مل جائے، میں جنت دے دروازے تے پہنچا، میرے واسطے جنت دے 8 گیٹ کھل جان۔ نماز دا پابند بن جا، اپنی اولاد نو نماز دا پابند بنا لے۔ یاد رکھی میری بات، اگر تو نمازی ہے تو تہجد بھی پڑھنا ہے، نماز بھی پڑھنا ہے، عمرے بھی کرنا ہے، حج بھی کرنا ہے۔ اگر تیری اولاد نماز نہیں پڑھ دی، یاد رکھی کل قیامت دا دن ہوئے گا، تیرا گریبان ہوئے گا، اولاد دا ہاتھ ہوئے گا، اوتھے نہیں چلے گا میں بڑا نمازی تے میں بڑا تہجد گزار، نہ تیری ذمہ داری ہے انہاں نو نماز دا کہنا۔ اولاد دا پھر رہی بندے دا اے حق ہے جدو نماز واسطے آئے ہمسائے نو لے کے آئے، بندے دا اے حق ہے جدو نماز واسطے آئے راستے دے اندر جیڑا مسلمان ملے انہوں نماز دی دعوت دے۔ بندے ہوتے اے حق ہے اپنے بیلی نو، اپنے دوست نو رب دے گھر دی طرف لے کے آئے۔ اور نوجوان ویرو ڈرامیاں واسطے لے کے جاندے ہو اپنے دوستاں نو، فلماں واسطے لے کے جاندے ہو اپنے دوست
دوستاں نو گندے کماں واسطے لے کے جاندے ہو اپنے دوستاں نو کرکٹ میچ ویکھن واسطے کھیلن واسطے لے کے جاندے ہو اپنے دوستاں نو تے رب دے گھر چ بھی کدی لے کے آ جایا کرو کدی رب دے گھر نو بھی رونق بخش دیا کرو کدی رب دے گھر نو بھی آباد کریا کرو میرا ایمان ہے بحثیت مسلمان تہاڈا بھی ایمان ہونا چاہیے جیڑا رب دے گھر نو آباد کردا ہے عرش والا رب اون دے گھر نو آباد کردا ہے کی خیال ہے جی جیڑا رب دے گھر نو آباد کرے گا اللہ اون دے گھر نو آباد کرے گا کہ نہیں انشاءاللہ اسی اس گھر نو آباد بولو اسی اس گھر نو آباد کرنا ہے جتھے بھی رب دا گھر ویکھو اونوں آباد کرو اونوں شاد کرو اون دی رونق دا ذریعہ بنو رب دے گھر دی رونق دا ذریعہ تسی بن جاؤ گے اللہ تواڈے گھر دے اوتے اپنیاں رحمتاں دے دروازے کھول دے گا دو باتاں تیسری بات جیڑا بندہ نماز پڑھ دے عرش والا رب اس بندے اتے آپ دی جنت نو واجب کر دیندے نے کتھے لکھے ہے سنو نبی پاک دا فرمان حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ نو بیان کر دے نبی پاک نے فرمایا ما من مسلم یتوضأ فیحسن وضوءہ ثم یقوم فیصلی رکعتین مقبل علیہا بقلبہ ووجہ میں سپیٹ نال تقریر پتہ ہے کیوں کردا پیا سلمان شریف صاحب میرے کو آگئے نے ایک بات دوسری بات میں نے ٹائم ملے 35 منٹ میں کوشش کرنا 35 منٹاں دے وچ تانوں زیادہ نبی پاک دیاں حدیثاں سنا دیواں جلدی جلدی اس گلوں تقریر کر رہے ہیں غور کریا جے وگرنہ میری عادت نہیں میں تو بڑا دھیمے جے تے بڑے آرام نال سمجھو کے تے اگے چلنا ہونا برکت چلو جویں بھی ہے انج ہی پسند کر لو غور کرو نبی پاک نے فرمایا ما من مسلم یتوضأ فیحسن وضوءہ ثم یقوم فیصلی رکعتین مقبل علیہما بقلبہ ووجہہ الا وجبت لہ الجنہ وجبت لہ الجنہ میرے آقا فرماندے نے جیڑا بندہ وضو کرے اچھا وضو کرے جیڑا مسلمان وضو کرے اچھا وضو کرے یار بندہ گھر چھڑ کے آیا تے چنگی طرح وضو کرے نماز پڑھے تے اچھا وضو کر کے نماز پڑھے یاد رکھیا جیڑا بندہ وضو تسلی نال نہیں کردا جیڑا بندہ وضو دھیان نال نہیں کردا وہ ایک نہیں پنجے نمازاں پڑھ لوے پنجے نہیں بلکہ روزانہ دیاں نمازاں پڑھ لوے تہجد بھی پڑھ لے تے نوافل بھی پڑھ لوے سنتا بھی ادا کر لوے یاد رکھیا دے جندہ وضو ٹھیک نہیں ہوندی نماز ہوندی نماز نہیں ٹھیک صحیح مسلم دے اندر ایک روایت ہے وہ بھی میں سنانا چاہنا میرے آقا تشریف فرمانے ایک آن والا آیا انہیں وضو کیتا جلدی جلدی وضو کیتا رب دے حبیب دے کول آ گیا آگے کہندے السلام علیکم میرے آقا نے جواب دیتا میرے آقا دیاں نظرہ پہ گیاں اس آن والے دے پیر دے اتے ناخن دے برابر جگہ خشک رہ گئی ہے اتھے پانی نہیں پہنچیا کنی جگہ بولو ناخن دے برابر جگہ خشک رہ گئی ہے پانی اتھے نہیں پہنچیا تے میرے آقا نے یہ نہیں کیا بھی تیری جگہ پیر والی انی کو خشک رہ گئی اتھے ذرا گلہ ہاتھ مار لے میرے آقا نے یہ نہیں فرمایا میرے آقا نے یہ بھی نہیں کیا جا ٹوٹیاں تے چلا جا یا پانی والی جگہ تے چلا جا اتھے جا کے پیر تو کیا نا میرے آقا نے فرمایا ارجی لوٹ جا تے جا کے دوبارہ وضو کر کے آ تیرا وضو نہیں تے جے وضو نہیں تے پھر نماز نہیں تے جے کپڑے پاک نہیں تے پھر بھی نماز ہی کئی بندے پٹھے وڑ دے جلدی سوریاں گھر جانا ہوئے کرنڈی پا کے جاندہ ہے سونے کپڑے پا کے جاندہ ہے بن تھن کے جاندہ ہے چہرے نو سجا کے جاندہ ہے خوشبو لا کے جاندہ ہے کہ جدو رب دے گھر دی باری آندی ہے شلوار اور ہوندی ہے قمیض اور ہوندی ہے اللہ اکبر اللہ اوہی گندے پلے کپڑے لے کے رب دے حضور سامنے کھڑا ہو جاندہ ہے اب ویرو انجنہ کریا کرو بلکہ قرآن چ رب نے کیا یا بنی آدم خذو زینتکم اندہ کل مسجد جدو آپ دا گھر چھڑ کے رب دے گھر چاہو تے زیب و زینت اختیار کر کے آیا کرو چنگے کپڑے پا کے آیا کرو تے جدو بندہ نماز پڑھ دے تے ملاقات کنے نال ہوندی تے رب نال ملاقات ہوئے تے بندے نو سونے کپڑے پانے چاہیے دے نہیں گندے اتھے کسی افسر نال ملاقات کرنی ہوئے تو پتہ نہیں کنے نخرے کر دے پتہ نہیں کی کچھ کر دے تے جدو رب دے گھر آنا ہے نماز پڑھنی اوڈو آندہ دی بس چال ہی جائے گا نا بنین پا لے گا تے آ جائے گا ٹوپی لے وال وائنے تے نہیں آ جائے گا رب دے حضور تے
اللہ میں تیری محبت تو قربان جاواں، اللہ میں تیرے پیار تو قربان جاواں، اللہ پھر بھی کچھ نہیں کہندے۔ اللہ پاک فرماندے نے آ تا گیا ہے نا، چلو جدے نہیں آیا ہے میرے سامنے آ کے کھڑا تو ہو گیا ہے نا، جا تو آگے ہے تو ہون میں تینوں خالی ہاتھ نہیں لٹاواں گا، نماز دی وجہ تو میں تیرے صغیرہ سارے گناہ معاف فرما دیواں گا۔ کیا عظمت ہے، کیا شان ہے اس عمل دی۔ اللہ دی قسمیں گھر دے گھر بے نمازی، شہر دے شہر بے نمازی، یقین جانو بستیاں دیاں بستیاں بے نمازی۔ گھر دے اندر باپ نماز پڑھ دے تے بیٹے نماز نہیں پڑھ دے، بیٹے نماز پڑھ دے تے باپ نماز نہیں پڑھ دا، باپ بھی بے نمازی، ماں بھی بے نمازی، بہو بھی بے نمازی، نوما بھی بے نمازی۔ اور یاد رکھے آجے جس گھر دے اندر سارا ٹبر بے نمازیاں دا ہوئے گا، اس گھر دے اندر شیطان دا بسیرا ہوئے گا، رب دی رحمت وسن والی آندے نے گھر چ سکون نہیں، آندے نے گھر چ بے برکتی بڑی ہو گئی ہے جی، گھر دے اندر جادو ٹونے دا اثر بڑا ہو گیا جی، شیطان نے ڈیرا جما لیا تے شیطان نو گھر چ واریا کنے ہے؟ ایسا آپ تا داخل کیتا ہے شیطان نو۔ جس گھر دے اندر دعا نہ منگی جائے، جس گھر چ قرآن نہ پڑھیا جائے، جس گھر چ مسلح نہ ڈایا جائے، لمحہ فکریہ ساڑھے واسطے آ۔ یقین جانو پہلے دور دے اندر آج تو کوئی 35-30 سال پہلے یقین جانو ہر گھر دے اندر بچیاں نو بھی پڑھایا جاندے سی، چھوٹے چھوٹے بچیاں نو بھی پڑھایا جاندہ سی۔ ہر گھر دے اندر ماں جڑی ہے نا 2-2 ڈیڑھ تو پہلے مسلح ڈان دی ہوندی سی، نماز پڑھ دی ہوندی سی، نال قرآن پڑھنا، نال کاروبار کرنا، پھر رحمتاں واسیاں سی، گھر چ ایک فرد کمانا ہوندہ سی، سارے لوگ کھاندے ہوندے سن۔ ہون کی ہے سارے کماندے نے پھر بھی پوری اتر دی، پوری پھر بھی نہیں لائیں دی، وجہ کی ہے اسی رب تو دور ہو گئے، اللہ نے سانو اپنے آپ تو دور کر دیتا، اسی رب تو دور ہویا۔ سنو نبی علیہ السلام نے فرمایا جڑا چنگا وضو کرے، وضو کرن تو بعد پھر کی کردا ہے؟ فرمایا ثم یقوم فیصلی رکعتین، 2 رکعتاں پڑھدا ہے، 2 رکعتاں وضو دیاں، 2 رکعتاں مسجد دیاں، 2 رکعتاں تے پڑھدا بھلا کیویں آ؟ مقبل علیہما بقلبہ ووجہہ، پوری توجہ دے نال، پورے دھیان دے نال، پورے خشوع خضوع دے نال پڑھدا ہے، دائیں بائیں دی ویکھدا، دکان دا حساب نہیں کردا، کاروبار دا حساب نہیں کردا۔ ادھروں اے بندہ 2 رکعتاں پڑھ کے فارغ ہوندا ہے، ادھروں اعلان ہوندا واجبت لہ الجنہ، او میرے بندے جامع دی جنت نو تیرے اتے واجب کر چھڑے ہے، میں جنت میں آپ دیتے تیرے اتے واجب کر چھڑے ہے۔ اللہ اکبر اللہ، جنت دے گیٹ بھی کھل گئے، جنت بھی واجب ہو گئی، جنت دے قریب بھی ہو گئے۔ آؤ ذرا توجہ فرماؤ، میں ایک اور تو انو حدیث سنانا چاہنا، جیڑا بندہ نماز پڑھدا ہے، نماز اس بندے دے صغیرہ گناہ سارے معاف ہو جاندے نے۔ صحیح بخاری اور مسلم کی حدیث موجود ہے، حضرت انس بن مالک کہو یار رضی اللہ تعالیٰ عنہ، حدیث دے راوی نے فرماندے نے میں اللہ دے نبی دے کول بیٹھا ہویا سا، ایک آن والا آیا تے آ کے نبی پاک دے سامنے ترلے پان لگ پیا، نبی پاک دے سامنے آ کے منتا کرن لگ پیا تے کہندا بھلا کیے؟ اللہ دے نبی جی میرے تے حد لاؤ، اللہ دے نبی میرے کو گناہ ہو گیا، اللہ دے نبی میں بڑا پریشان، میں ہلاک ہو جاواں گا، برباد ہو جاواں گا، دنیا دے اندر ہی سزا لینا چاہنا، دنیا دے اندر ہی معاملات حل کرنا چاہنا۔ اللہ اکبر اللہ، میرے آقا نے جینو اے نہیں پوچھیا کیڑا گناہ کیتا ہی، کی کر کے آیا ہے، کیڑا نیر پھیر کے آیا ہے، میرے آقا نے جینو کچھ بھی نہیں پوچھیا۔ ادھرو اللہ اکبر دی صدا بلند ہو جاندی ہے، نبی پاک اٹھے اینو بھی نال لیا، مسجد نبوی دے اندر چلے گئے، جا کے اوتھے نماز پڑھی، دعائے اللہ تو انو مسجد نبوی دکھائے، اللہ تو انو اتھونیاں نمازاں نصیب فرمائے۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک مسجد نبوی چلے گئے، اے بھی بندہ نال چلا گیا، تے جدو مسجد نبوی چ گیا نا تے نبی علیہ السلام نے نماز پڑھائی تے انہیں بھی نماز پڑھی، آقا سلام پھیریا، یہ بندہ پھر کھڑا ہو گیا، دیکھو کننا ڈر لگدا پیا نو، گناہ ایک کیتا تے ڈر کننا لگیا ہے۔ اسی ایتھے نیر پھیری پھرنے ہیں گناہ دا تے اسی پھر بھی ڈر دے نہیں، پھر بھی رب دی زمین تے چوڑا ہو کے چلنے ہیں، قدم قدم تے سی گناہ کر دیا، پھر بھی کوئی ڈر نہیں، کوئی خوف نہیں۔ انہیں ایک گناہ کیتا ہے، فکر لاہے کہ کتے ایویں موت نہ آ جائے، رب نو کی جواب دیاں گا؟ نماز تو پہلے بھی ترلے پا رہے ہیں، وہ نماز پڑھی ہے، پھر رب دے حبیب نو کہہ رہے ہیں میرے تے حد لاؤ، تے آپ نے بھلا کی فرمایا؟ علیسا
آقا فرماندے نے کیا تو اللہ دے بندے ساڑھے نال وہ نماز پڑھی ہے کہ نہیں؟ آندہ جی پڑھی ہے. تے آپ نے فرمایا جے تو ساڑھے نال نماز پڑھی ہے نا تے جا چلا جا, اللہ پاک نے اس نماز دی وجہ تو تیرا وہ گناہ معاف فرما چھڑے ہے, تیرا وہ گناہ معاف کر چھڑے ہے. ایک حدیث. دوسری حدیث سنو, نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ رب دے گھر آ جاندہ ہے اللہ اکبر کہہ کے ہاتھ بلند کر کے تے رب دے حضور کھڑا ہو جاندہ ہے تے اندے جڑے گناہ ہوندے نے بندے دے, اندے گناہ جڑے نے یہ ترغیب و ترہیب دے اندر حدیث موجود ہے. علامہ البانی رحمہ اللہ نے اس حدیث کو صحیح کیا ہے. نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ نماز دے اندر کھڑا ہوندہ ہے تے بندے دے گناہ جڑے نے ثم رفع راسہو اندے سر تو بلند کر دیتے جاندے نے, سر تو اچھے کر دیتے جاندے نے. نبی پاک فرماندے نے بندہ جدو سجدے جاندہ ہے تے اندے گناہ اندے تو گرا دیتے جاندے نے. ایک سجدہ کردہ ہے اندے گناہ گر جاندے, دوسرا سجدہ کردہ ہے اندے گناہ اندے تو گر جاندے نے. حتیٰ کہ جدو اے بندہ سلام پھیر کے نماز تو فارغ ہوندہ ہے اللہ پاک نے دی زندگی دے صغیرہ سارے گناہ معاف کر دیتے ہوندے نے. یار اینا عظیم عمل تے اسی اندے تو اینا ہی دور نکل گئے, اسی اندے تو اینا ہی پیچھے نکل گئے. آؤ دو ایک حدیثاں سناواں تے اپنی گل مکمل کراں, 6-7 منٹ میرے باقی رہ گئے. غور کرے آجے, توجہ کرے آجے, اتنا عظیم عمل. ایک دن میرے اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے ایک صحابی نو نال لیا جس صحابی دا نام حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ہے. اس صحابی نو نال لیا اپنے گھروں باہر نکلے, چل دے جا رہے نے, چل دے جا رہے نے, چل دے میرے آقا ایک درخت دے تھلے کھڑے ہو گئے. موسم خزاں والا, جس موسم دے اندر درختان دے پتے گریا کر دینے. میرے آقا علیہ السلام نے نا اس درخت دی ایسرا ٹہنی نو پکڑیا, ایسرا حرکت دی تھی جڑے پتے سن ٹہنی دے سارے زمین تے گرے گئے. میرے آقا فرما دینے اے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ, جان دے ہو نا جڑے پتے زمین تے گرے نے اندہ کی مانا, اندہ کی مطلب. میرے آقا فرما دینے اے ابو ذر غفاری سن لے, جدو بندہ اپنا گھر چھڑ کے رب دے گھر دے اندر آ جاندہ ہے, رب دے گھر چاہ کے رب دے حضور سجدہ ریز ہو جاندہ ہے, نماز ادا کردہ ہے, جویں ٹہنی نو ہلان دے نال, ٹہنی نو حرکت دین دے نال سارے زمین تے پتے گر گئے. اس طرح جدو بندہ نماز سے کھڑا ہو گئے کدی قیام کردہ ہے, کدی سجدہ کردہ ہے, کدی رکوع کردہ ہے, کدی اتحیات بہندہ ہے. یہ جویں حرکت کردہ جاندہ ہے اویں اللہ پاک اندے جسم تو اندے گناہاں گران دے چلے جاندے نے. تے نبی پاک فرمان دینے ابو ذر غفاری ٹہنی وال ویکھ, اے ٹہنی پتیاں تو خالی ہو گئی ہے, اے ٹہنی وال ویکھ اے بالکل کونی مونی ہو گئی ہے, اندے تے کوئی پتہ نہیں رہ گیا. جویں اندے تے کوئی پتہ نہیں رہ گیا ایویں نمازی بندہ جدو نماز پڑھدا ہے, نماز تو فارغ ہوندا ہے, اندے جسم تے کوئی گناہ باقی نہیں رہ جاندا. اے تا نماز دی عظمت, اے تا نماز دا فائدہ. تے جڑا بندہ نماز پڑھدا ہی نہیں, جڑا مسجد دا منہ ویکھدا ہی نہیں, جڑا آپ دا کاروبار چھڑدا ہی نہیں, اللہ دے گھر آندا ہی نہیں, جڑا حاضری نہیں لگاندا, یاد رکھیا جے وہ بندہ ذلیل جے, وہ بندہ بدترین جے, وہ بندہ خبیث جے, وہ بندہ برا ترین جے جڑا نماز نہیں پڑھدا, اللہ دے حضور سجدہ نہیں کردا. یاد رکھیا جو اندے واسطے بڑیاں سزاواں قرآن دے اندر بیان ہوئیاں, بڑیاں سزاواں نبی پاک نے بیان فرمائیاں, بڑیاں سزاواں علماء نے بیان فرمائیاں, بڑیاں سزاواں محدثین نے بیان فرمائیاں. میں دو تین سزاواں دی طرف اشارہ کرنا چاہنا. پہلی بات قرآن چ رب نے کیا ہے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا. جڑا بندہ نماز نہیں پڑھدا اوندا انجام جہنم دی غجنمی وادی دے اندر ہوئے گا. جان دیو غجنمی وادی کیڑی ہے؟ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہوا نہر فی جہنم, جہنم دی ایک نہر ہے, جہنم دی ایک نہر دا نام غی ہے. اور عبداللہ بن مسعود فرماندے نے اوندا طعام جڑا ہے, اوندا جڑا کھانا ہے بدترین ہے, اوندی گہرائی بہت زیادہ ہے. جڑا بندہ نماز ضائع کردا ہے, ایک جڑا نماز ضائع کردا ہے, دو جڑا نماز ضائع کردا ہے, پنجے اس بندے دا انجام اس غجنمی وادی دے نال کیتا جائے گا. اللہ میری توبہ, دعا کرو اللہ سانو محفوظ فرمائے.
ایک بات. دوسری بات قرآن دے اندر ہی وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا. محترم میرے بھائی مولانا سلمان صاحب بیٹھے نے پوچھو انہوں ذکر تو مراد قرآن دی تلاوت بھی ہے, ذکر تو مراد دعا بھی ہے, ذکر تو مراد نماز بھی ہے. اُتْلُ مَا أُوحِيَ إِلَيْكَ مِنَ الْكِتَابِ وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ. ذکر تو مراد نماز بھی ہے. فرمایا جڑا بندہ ذکر نہیں کردا, جڑا بندہ نماز نہیں پڑھدا, جڑا مسجد نہیں آندا, انہوں کی سزا ملے گی؟ فرمایا قرآن دے اندر کل قیامت دا دن ہوئے گا, اے بندہ جدو آپ دی قبر جو نکلے گا تے اللہ پاک انہوں اکھاں تو انا کر دے گا. اکھاں تو نبینا ہوئے گا بندہ جڑا نماز نہیں پڑھدا. کڈا بہادر بنیا پھرنا ہے تو. تے جدو اکھاں تو انہ انہوں اٹھایا جائے گا نا تے اللہ نو کہے گا اللہ منو اکھاں تو انہ کیوں کر دیتا ہی دنیا تے تو میں ویکھدا سا. تے اللہ پاک نے فرمایا تو سانو بھلا دیتا اسی تینوں بھلا دیتا. تو سانو بھلایا اسی تینوں بھلا دیتا ہے. اکھاں تو انہ معیشت تنگ. یاد رکھے جے بے نمازی جنہ مرضی ہاتھ پیر لا لوے, جنہ مرضی محنت کر لوے, کدی بھی ان دی روزی چ برکت, کدی بھی انہوں دلی سکون مل سکدا نہیں. معیشت تک نبینا ہو جائے گا. آؤ آخری بات کریے. پیران پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جان دے ہو, نام سنے عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ. وہ فرماندے نے جیڑا بندہ بے نمازی نا, بے نمازی مر جائے نا تینوں غسل نہ دیو, انہوں غسل نہ دیو. دھیان کرو بھئی جیڑا بندہ مر جائے ماشاءاللہ ساڑی جماعت دے عظیم مبلغ قاری القرآن محترم قاری حنیف ربانی صاحب, اہلاً سہلاً مرحبا. اللہ پاک قاری صاحب دی عمر دراز فرمائے, اللہ پاک صحت والی سلامتی والی لمبی زندگی اللہ پاک عطا فرمائے. قدم قدم تے اللہ پاک محترم قاری صاحب دی حفاظت فرمائے. ماشاءاللہ علماء کرام دیاں لینا لگیاں الحمدللہ. جننے بھی اشتہار تے نام لکھے سے نا الحمدللہ. آئیے صحیح طرح جڑے نے تو اڈے ارد گرد والے لوگ بھی نہیں آئے لیکن علماء کرام الحمدللہ سارے پہنچ گئے الحمدللہ. اے یقین جانو حاجی محمد علی صاحب دیاں محبتاں جے, پیار جے, انہاں دا خلوص جے. 3-4 مولوی تا عشاء دی نماز تو پہلے ہی پہنچ چکے سن. اے پیار ہے انہاں دا, اے محبت ہے انہاں دا, خلوص ہے. اللہ پاک کا حاجی صاحب نے سلامت رکھے. اللہ انہاں دی صحت دے اندر اللہ مزید برکت فرما. اتھنو جیڑا بندہ نماز نہیں پڑھدا فوت ہو جائے, عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ کی فرما دے انہوں غسل نہیں, انہوں مسلمانہ دے قبرستان تے دفن نہیں, انہوں نماز جنازہ نہیں. یہ تو مولویاں دا احسان سمجھو پھر بھی تو اڈے نماز جنازہ پڑھائی جا رہے ہیں. لو جی اگر مسجداں پڑھنا چاہتے ہو نا, ایک کام تسی کرو ایک کام اسی کرنے ہیں, مسجداں پڑھیاں جان گے. وہ کام بھلا کیے اسی اعلان کرنے ہیں کہ اسی بے نمازی دا جنازہ نہیں پڑھا تو تسی اعلان کرو کہ اسی بے نمازی نو ووٹ نہیں دینا. لے اندے تے گل پکی ہو جائے نا, یقین جانو ویکھیا جے سارے نمازی بن جائے. اسی یہ ٹھیل کیتی پھرنے ہیں تین دی وجہ تو سارا کام چل رہے ہیں. لہذا بھائیو حالت کوئی نہیں جے بے نمازی دی, حالت کوئی نہیں جے جہاں نماز نہیں پڑھتا ہوں دی کوئی ہوندہ حال نہیں ہے. یقین جانو اے لاہور والے اللہ دے ولی علی حجویری رحمت اللہ علیہ جنہاں نو لوگ داتا کہندے نے علی حجویری, انہاں دی کتاب میں ایک دن پڑھ رہا سی کشف المحبوب, انہاں دے اندر انہاں لکھیا سی جیڑا بندہ نماز نہیں نہ پڑھدا انہوں اللہ دا ولی کہنا. دھیان نال گل سنیا جی, انہوں نے لکھیا ہے کہ جیڑا بندہ نماز نہیں پڑھدا انہوں اللہ دا ولی کہنا تا یہ تا بڑی دور دی گل ہے. وہ تا مسلمان بھی کوئی نہیں ہے, وہ تو بین العبد و بین الکفر ترک الصلاۃ بین الرجل و بین نبی پاک نے فرمایا کافر اور مسلمان دے درمیان کھانا فرق ہے نماز دا, مشرک اور ایماندار دے درمیان فرق کس چیز دا ہے نماز دا. وہ اسی چھڈی پھرنے ہیں. دعا کرو اللہ 5 وقت دا سانو نمازی بنائے, اللہ ساڈیاں اولاداں نو نمازی بنائے, اللہ پاک ساڈے رشتہ داراں نو نمازی بنائے, اللہ سانو ساریاں نو اللہ دے گھراں نو آباد کرن دی توفیق عطا فرمائے. اللہ جی تو دنیا تو جائیے اللہ اسی نماز پڑھ دے ہوئیے تے ساری جان نکل جائے. آخر دعوانا الحمدللہ. ماشاءاللہ
اے سن استاد محترم قاری محمد اسماعیل صاحب میر محمدی جو کہ نمازی دا مقام اور بے نماز دا انجام بیان فرما رہے ہیں۔ دعا فرماؤ کہ اللہ پاک اپنی رحمت دے نال سانو سارے انو پکا اور سچا 5 وقت دا نمازی بنائے۔